الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا مثل له ولا مثال له لا معين له ولا مقارن له لا ولد له ولا والد له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وكريمنا ومخدومنا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه عزیزان کرامی، اللہ پاک دا کروڑا احسان اساں مسلمانہ دے اتے کہ رب لم یزلنی اساں مسلمانہ کو اپنے عبادت کرن دا ہیت غفا والموقع عطا فرمایا، اپنی عبادت دا اپنی بندگی دا شرف بخشا، مالک کائنات نے ساڈے تے احسان کیتا کہ سا کو اپنا بندہ بنایا، کروڑاں درود و سلام سرور کائنات شہنشاہ کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات اطہر دے اتے جے پیاری دے سونی ذات دی انتھک محنت نال اسا مسلمانہ کو دنیا اور آخرت یا عزتاں نصیب تھیاں۔ اللہ پاک کو دعا کرنے کہ مالک کائنات ایویں عزتاں دے تاج سلامت رکھے اور اللہ پاک کامیابیاں دے اعزازات نال سا کو نوازدا رہے۔
قرآن مجید فرقان حمید لارہب کتاب دے وچوں چند آیتاں سورۃ الفلق دیاں تلاوت کیتیاں۔ این دعا دے نال کہ اللہ پاک انہاں دا صحیح مفہوم ادا کرن دی توفیق عطا فرماوے اور ساریاں کو سمجھن دی اور عمل کرن دی توفیق عطا فرماوے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات اطہر نے قرآن مجید دیا بہترین طریقے دے نال فضائل اور انوارات بیان کیتے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی اگر احادیث پاک دا مطالعہ کروں یہ چیز ساکو واضح ملتی ہے کہ کئی ساریاں فضیلت والیاں آیتاں جنہ دے بارے چ اللہ پاک نے کچھ حکم کچھ فضیلتاں عطا فرمائیاں، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے انہوں کو کھول کھول دے بیان کیتا اور ایک ایک صورت فضیلت، ایک ایک صورت مقام و مرتبہ اور ایک ایک صورت آپ صلی اللہ علیہ وسلم نے رفت اور بلندیاں آپ نے بیان کیتیاں۔ انہاں صورتاں دے وچوں دو صورتاں قرآن مجید دیا آخری بھی فضائل والیاں ہیں۔ بخاری چاوائیں کو کٹ گئے اے او صورتاں جڑیاں کہ معوذتین دے نام دے نال معنون ہیں۔ ہنا دو صورتاں کو آپ صلی اللہ علیہ وسلم نے معوذتین بھی آکے اور آپ نے انہاں دا مقام و مرتبہ اور انہاں دی فضیلت بھی بیان کی ہے۔ اور جتھا کہ نے اگر پڑھوں ان صورتاں دے الفاظ کو دا اے چیز واضح ملتی ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے جی میں انہاں دے فضائل بیان کیتے ہیں ایویں اس انہاں دعا صورتاں دے الفاظ بھی بڑے سونے سونے ہیں۔ آپ نے فرمائے کہ اے او دو صورتاں ہیں جڑیاں کہ ایک مسلمان دے واسطے پناہ گاہ ہیں اور حصار ہیں۔ جیڑا بندہ انہاں صورتاں کو پڑھ دے او ایویں سمجھے کہ اللہ پاک دی پناہ دے اندر آ وندے۔ اور اگر انہاں دعا صورتاں دے الفاظ کو پڑھوں تو الفاظ دے اندر بھی ایویں ہی تشریح ملتی ہے کہ اللہ تبارک و تعالی نے خود حکم دیتے کہ تساں ای طریقے دے نال اللہ پاک نو پناہ گنو اور اللہ پاک دی مدد دے اندر آ ونجو۔ کیوں ای واسطے کہ مسلمان بندہ او ہر ویلے چاہتے کہ او اللہ پاک دی پناہ دے اندر آوے، ان کو دکھ تکلیف نہ ہوئے، ان کو پریشانی نہ ہوئے۔ اور جدا کوئی بندہ اے چاہتے دول اللہ پاک نے خود حکم دے دیتا کہ ان کو چاہتے کہ او اللہ پاک دی پناہ دے اندر آ بنے۔ اور ایک پناہ یہ ہے کہ بندہ اللہ پاک کے احکامات کے مطابق کم کرنا شروع کر دے، اور ایک پناہ ہے کہ زبان کے نال اللہ پاک نو دعا مانگے، اور دعا دا بہترین طریقہ جڑا ہے وہ اللہ پاک نے نو صورتاں دے اندر بیان کر دیتے۔ مالک کائنات نے اگر ان دے الفاظ پڑھوں تو الفاظ دے اندر اللہ پاک نے کچھ این طریقے دے نال طرز رکھا اور این انداز دے نال اللہ پاک نے ایک سادے مسلمان کو سمجھایا۔ مالک کائنات نے ارشاد فرمایا ہے قل اعوذ برب الفلق، کہ اے میرا پیارا نبی سرور کائنات شہنشاہ کائنات صلی اللہ علیہ وسلم اپنے امت لوگوں کو فرما چھوڑ انہاں کو دسا، چھوڑ انہاں کو اچھے طریقے دے نال دے آسان طریقے دے نال سمجھا چھوڑ۔ اے اللہ پاک کیڑی چیز سمجھاواں؟ مالک کائنات نے ارشاد فرمائے کہ اگر اے بندے اے انسان اے اللہ پاک دی مخلوق اگر اللہ دی پناہ دے اندر آمنا چاہنے دا اپنے زبان دے نال این آکھا کرے نا اعوذ برب الفلق، اسا پناہ مانگ دیا ہے
او رب جڑا اس کائنات تے سجاکلا کرنا لائے سوجلا کرنا لائے اس کائنات کو اندھیرے کو بچا دے سے اتے اجالا کرنا لا رب مشرق طرف مغرب طرف شمال دے جنوب طرف رات بھی رب دے دیوں دا بھی رب اس رب دی پناہ دے اندر آمنا چاہنی ہے اپنی زبان دے نال ای طریقے دے نال دعا منگے اور کیڑی چیز کنو بنا منگے من شر ما خلق ہر اس چیز کنو جڑی چیز اللہ پاک نے پیدا کی دی ہر پروردگار دی بنائی ہوئی چیز کنو پناہ منگے کہ اللہ پاک دی پناہ دے اندر آمنا ہے اللہ پاک دی مخلوق کنو بچنا ہے اللہ پاک نال تعلق لامنا ہے اللہ پاک دی مخلوق کنو اس انسان نے بے نیاز ہونے جڑا بے نیاز ہونے اس رب کائنات نے جڑا بے نیاز ہونے اس انسان نے اپنے پروردگار دے نال اس نے تعلق لامنے او بے نیاز ذات ہے اس انسان کو بھی اپنے نال اللہ پاک تعلق بنا دے اس بندے کو بندگی دا گر سجا دے دا اس مالک کائنات نے ارشاد فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو اے سونے نبی صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں کو سمجھا کہ انہاں دو سورتاں دی تلاوت کرن اور اللہ پاک دی پناہ دے اندر آ ونجن سونا نبی صلی اللہ علیہ وسلم انہاں دو سورتاں کو پڑھدا ہے اور امت کو بھی سکھیندا ہے کہ جڑے ویلے بھی پڑھو انہاں دو سورتاں دی تلاوت کرو کوئی مصیبت ہوئے کوئی تکلیف ہوئے کوئی رنج ہوئے کوئی غمی ہوئے ہر ویلے جڑے ویلے کوئی غمی کنو نجات حاصل کرنا چاہتے ہو دا اللہ پاک کنو پناہ مگنا چاہتے ہو دا انہاں دو سورتاں کو پڑھ دے اپنے اتے دم کرو اور اللہ پاک کنو التجا کرو دعا کرو بلکہ روایت اندر آندہ ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان عقبہ بن عامر ایک صحابی نقل کریں دے او فرمے دے کہ سنے نبی صلی اللہ علیہ وسلم دے اتے جڑے ویلے سورتاں نازل تھیاں آپ صلی اللہ علیہ وسلم نے اس عقبہ صحابی کو قریب کی صدا آپ نے فرمایا اے عقبہ دیکھو ایسی کوئی دو صورتہ نہ بیان کا دے ماجرہ آج دی رات میں دے اتے نازل تھائین اس میں کوئی صورتہ فضیلت علیہ نہیں پورا قرآن فضیلت علیہ ہے پورا قرآن اللہ پاک دی رحمت ہے اللہ پاک دا خزانہ ہے لیکن پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جڑیاں فضیلتاں دا جڑا مقام انہا اللہ پاک نے انہا آخری دو صورتہ کو عطا کی دن کئی صورت کو بھی نہیں عطا کیتا سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او سب تو زیادہ فضیلت رکھنا لیا صورتہ جڑیا میرے اتے آج دی رات نازل تین او ایہن قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اور یہ اس میں کوئی صورتہ قرآن مجید اندر نہیں اور ایک بھئی روایت پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ ہی روایت کرنا لے فرمینے کہ میں سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال مسجد اندر موجود ہاں آپ صلی اللہ علیہ وسلم نے میرا ہاتھ پکڑا پکڑن دو بعد سونے نبی نے اپنے قریب کیتا آپ نے فرمایا ایسیاں کوئی آیتاں قرآن دے اندر کو نہ سمجھا دے ماں کہ اگر انہاں کو تو پڑھ گنے ہر قسم دے شرارت کنو ہر قسم دے عصائب کنو ہر قسم دے تکلیف کنو محفوظ ہو بنجے حضرت عقبہ میں نے میں جلدی جلدی عرض کی تھی کہ اے سونا نبی اے پیارا نبی منت لا چاہ یہ اس میں کوئی گرے دعو میں کو سمجھا چاہ آپ نے فرمایا والی میں کر یاد کر گن ایدو صورتہ حکدنا قل اعوذ برب الفلق بئی صورتنا قل اعوذ برب الناس انہا دوہاں صورتہ کو اچھے طریقے دنال یاد کر گن اے اوڈو صورتہ ہیں جڑے ویلے بھی پڑھ سے اللہ پاک دی پناہ دے اندر آسے مالک کائناتی رحمت دے اتے ہو ویسی ہر قسم دیا صاحب کنو محفوظ ہو ویسے ہر قسم دی وبا کنو بھی محفوظ ہو ویسے والحاب صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر سنے نبی صلی اللہ علیہ وسلم مسلح دے اتے تشریف فرماتا ہے آپ نے نماز ادا کرائی پہلی رکعت اندر قل اعوذ برب الفلق پڑھی دوسری رکعت اندر قل اعوذ برب الناس پڑھی پڑھن دو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے نماز کو ختم کیتا ختم کرن دو بعد سنے نبی صلی اللہ علیہ وسلم نے جڑا پہلا کم کیتا آپ نے ایو سورت تلاوت کیتا اور بل اس تو بعد آپ نے دعا کی دی دعا کرن دو بعد جرا آپ اٹھتے بنن لگے آپ نے اس عقبہ صحابی دا ہاتھ پکڑا
اور ہاتھ پکڑن تو بعد آپ نے فرمایا ہے میرا صحابی کیا انہاں دو صورتاں کو اچھے طریقے دے نال یاد کر کے دے بھی او صحابی عرض کریں دے کہ کریم مالکا اے پیارا نبی صلی اللہ علیہ وسلم اچھے طریقے دے نال انہاں دو صورتاں کو میں یاد کر کے دے آپ نے فرمایا بل نصیحت قبول رکھے اس نصیحت کو پلے پت گنے سویرے بھی شام کو بھی ہر ویلے ترے دفعہ انہاں صورتاں کو تلاوت کریں درا میں ہر قسم دے مصائب کو محفوظ ہو ویسے اے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے کرم نوازیاں کہ ایک چیز کو آپ کھول دے بیان فرمیندہ پہ آپ ہے کہ چیز کو دسیندہ پہ روایت اندران دے جنہیں سورتہ نازل تھیا آپ صلی اللہ علیہ وسلم دے ہوتے ایک واقعہ پیش آیا حدیبیہ دے موقع دے ہوتے جناب حضور صلی اللہ علیہ وسلم کافرہ دناب صلی اللہ کر دے آپ مدینہ منورہ دے اندر آئے آپ نے سب تو پہلے آدھے یہودی قومہ دنال جہاد کیتا اور انہ دے سر کو بھی اچھے طریقے دنال آپ صلی اللہ علیہ وسلم نے کیتی جناب سونے نبی صلی اللہ علیہ وسلم نے انہ کافرہ دے سر کو بھی کیتی ہے انہ کافرہ کو آپ صلی اللہ علیہ وسلم نے انہ دا سر کو بھی کیتی ہے اور انہ نال جہاد کیتا انہ کو بڑی بڑی شکست ہوئی یہودی علماء دے وچوں یہودی راہبراں دے وچوں یہودی کائنات دے وچوں ایک کائن دا نام جندا نام لبید ہے اس نے دشمنی مول گدی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نال اپنے دیاں کو پڑھیندا بیٹھے کہ اس نبی دے اوتے جادو کرو مومنا مدینہ منورہ دا جادو کرے اے جادو دے زور دے اوتے سونے نبی صلی اللہ علیہ وسلم دا مقابلہ کریندا پے اس کو پتہ نہیں کہ وقت پیغمبر دے نال شرارت پیا کریندا ہے لیکن اللہ پاک نے کچھ راز کھولنے نہیں واسطے اللہ پاک نے واقعہ کروا دیتا اللہ پاک نے کچھ اثرات دکھاونیاں نے سمت کو اسے واسطے اللہ پاک نے واقعہ کروا دیتا ماول واقعہ کیا ہویا کہ اس لبید نے اپنے دودھیاں کو جادو سکھایا اور ایک غلام کو ایک لڑکے کو مقرر کیتا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے گھر آندا آپ صلی اللہ علیہ وسلم دی مٹھا تھی دے خدمت بھی کریندا آپ صلی اللہ علیہ وسلم جڑی کنگی دے اندر اپنے والا مبارک کو پھیرنا او کنگی بھی اس نے حاصل کر کے دی کچھ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے وال بھی حاصل کر کے دے کچھ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے لباس تے کچھ دھاگے بھی حاصل کر کے دے ایک گھنٹے جنا پہنچا لبید دے کول لبید نہ ساری چیزاں کو کٹھا جا کیتا کٹھا کر دے انہاں کو ایک موم دی بنائی ہوئی گڈی دے اوتے چبدا اور کچھ سوئیاں بو دے اس لبید نے انہاں کو گریا دے دھاگیاں دے نال بد دے اور ایک کھو دے اندر سٹ دیتا کھو دے وچ ایک چٹان نہیں اس چٹان پتھر دے تلو رکھ دیتا اے جادو پیا کرے نے نبی دے اوتے تاکہ نبی کو شکست دے لیکن اس کو پتہ نہ آ کہ ساری کائنات والی اس اللہ پاک اس کائنات کا پروردگار اس کائنات کا میزبان اس کائنات کے بناون والا شہنشاہ او خود نہیں کے بانے اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا کیویں جادو کر سکدا ہا لیکن اللہ پاک نے ایک تاکو دے ساکو سبق نے بنا پیارے نبی صلی اللہ علیہ وسلم تھوڑے جے مجھے ہو گئے آپ کی طبیعت اوجھی ہو گئی روایت اندر آدھے کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دی طبیعت ایسی پریشان ہوئی کہ اندروں آپ گلن لگ گئے حتیٰ کہ ایسا انداز ہونے لگ گیا سونے نبی صلی اللہ علیہ وسلم دے نال کہ کوئی کام کرے نہ آپ کو یاد نہ ہوئے کہ کام کیتا یا نہیں کیتا آخر معاملہ کیا ہو گیا ہن پریشان ہیں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے سارے جانثار صحابہ بھی پریشان آپ دے اہل بیت بھی پریشان ازواج بھی پریشان سارے لوگ پریشان ہیں کہ آخر معاملہ کیا ہوندا پہ ماجرا کیا ہو گیا اللہ پاک نے اس راز کو کھولنا کچھ یہ انداز نال کھولا مالک کائنات نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو سمایا آپ آرام کریں دے پہن مسجد نبی دے اندر آپ آرام پہ کریں اللہ پاک نے دو فرشتوں کو بھیجا ہے کہ آپ تے پیواں دی کنو بہ گیا ہے کہ آپ تے سر مبارک کنو بہ گیا آپ تے مکالمہ کرن لگ گئے یہ واسطے کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ اے لوگو اے انسانو تسا سارے سم میں دیو تواڈی آنکھاں بھی نیندر دے اندر ہونے تواڈا دل بھی نیندر دے اندر ہوندے تواڈا جسم بھی نیندر دے اندر ہوندے تواڈی روح دے اوتے بھی غلبہ نیندر دا آویندے لیکن عام امتی دا سمنا ہو رہے نبی دا سمنا ہو رہے نبی دے سمن دے اندر انداز ہے کہ پیارا نبی جنا سمدے اکھاں
अखा बंद होवे अखा के उत्ते निंदर तारी होवे दे आप ते कन भी जागदे होने आपका दिमाग भी जागदा होंदे अपना दिल भी जागदा होंदे अता कि सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के करीब अगर कोई मामला होंदा पे दा प्यारा नबी उस मामले को भी देखदा है और आप निंदर के अंदर भी सारे मामलात उमें कर गिने जिवें कि कोई बंदा जागदा होया कर गिंदा है। ओडू फरिश्ते आदे बेटे एक फरिश्ते ने गाल की थी कि ए प्यारा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम है। दूजे फरिश्ते ने जवाब दिता बेशक असा जानने आए। पहले फरिश्ते ने आखा कि इसके उत्ते कुछ हो गया। दूजे फरिश्ते ने आखा कि क्या होया आखिर मामला तक खोलो। पहले फरिश्ते ने आखा कि इसके उत्ते फलां बंदे लबीद ने और उसने धिया ने जादू कर दिता। दूजे फरिश्ते ने आखा कि किवें जादू हो गया। उसने दसाया कि आप ते सर मुबारक ते वाल भी कट्टे किते गए आप ते कंघी भी चाई गए आप दा लिबास भी पाड़ा गया और आप लिबास कुछ तंदों भी कढ़िया गया और मोम की गुड्डी बना दे और सुइयां चबो दे धागियां दे नाल वलेट ते उसको रखा गए। ये जादू किया गया टोना किया गया प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उत्ते। दूजे फरिश्ते ने आखा कि ये जादू किवें खत्म हो सी और पहले फरिश्ते ने आखा कि इस जादू दी चीज़ां को कढ़ा वे सी खूह दे विचों और पहले दूजे फरिश्ते ने आखा कि इसको कखा कितना गए ओ केड़ा खूह है। ओ पहले फरिश्ते ने आखा कि बनु ज़ुरारा दा फलां जगह दे उत्ते खूह है जिंदा पानी बिल्कुल मैला हो चुके बेआबाद हो चुके कुआं कोई बंदा उसके करीब नहीं वेंदा। उस खूह दे विच दरमियान दे विच एक चट्टान दे तलुए सारियां चीज़ां जमाइन और पहले फरिश्ते ने पूछा कि इसको आखिर कड्डा किमें वैसी और इस जादू किमें तोड़ा वैसे और दूजे फरिश्ते ने आखा कि इवें किता वने कि इन्हां चीज़ां को काट दे इन्हां दे जादू को इन्हां दे धागियां को खोल लिता वने सारे असरात खत्म हो वैसन। ए फरिश्ते आपा दे मुकालमा करें दे चले गए रवाना हो गए। सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जागे आपने हजरत अली को भी सदा हजरत जुबैर को भी सदा हजरत अम्मार बिन यासिर को भी सदा और आपने दूसरा कबीला बनु ज़ुरारा दे लोगों को भी सदा और कुछ बे गुलामा को भी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां सहाबा दे करीब भेजा नाल भेजा और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जानिशीन सहाबा ए चलते चला दे खूह दे करीब पहुंचे और वंदे खूह दे विचों सारा सामान कढ़ा। इतनी देर दे अंदर खुद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम चंद सहाबा को कहंदे आप भी खूह दे उत्ते तशरीफ फरमाता है। कुछ रिवायत आनी कि खूह का पानी इवें मैला हा जिमें कि सारे दौर के अंदर मेहंदी को पानी के अंदर पुसाया वनी जे वो चीज़ां कढ़ दे जना सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के करीब किया गया। आपने दिता कि वो जस्त मुबारक बनाया गया कोई मोम को पिघाल दे एक गुड्डी बनाई गई है और उसने जिसम के अंदर सुइयां को चुभोया गए और वाला को दे कंघी को रख दे धागे दे नाल बद्धा गए जिहड़े धागे दे उत्ते 11 गंढी दित्तियां होयां। सल्लल्लाहु अलैहि वसल्लम सोचेंदे पैन के क्या किया वने। इतनी देर के अंदर अल्लाह पाक ने जिब्राइल अलैहिस्सलाम को नाज़िल किया। अल्लाह पाक ने फरमाया वज मेरा जिब्राइल मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को फरमा दे ऐ सोना नबिया परेशान दे मुझा ना हो गमगीन ना हो। अल्लाह पाक तुम्हारी मदद वास्ते पहले दो सूरतां भेज दित्तियां कुरान मजीद विचों कुल आऊज़ु बिरब्बिल फलक ईदी तिलावत करेंदा वन कुल आऊज़ु बिरब्बिन नास ईदी भी तिलावत करेंदा वन। दुआ सूरतां दे 11 आयतां हैं इन्हां सूरतां को तिलावत फरमांदा रहे एक एक गंढ को खुलेंदा रहे। ए ओ सूरतां जिहड़ियां सारे जादुआं को खत्म कर देवन वालियां हैं सारे असरात को मुकावन वालियां हैं सारे असरात को खत्म कर दे मिलिया मेट करने वालियां और सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तिलावत की थी। आप एक एक आयत पढ़ते वेने ने एक एक गंढ खुले ने वेने और 11 आयतां भी पढ़िया आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने और 11 गंढा भी सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खोल दित्तियां। ये सारिया गंढा भी खुल गया और वाल भी खुल गए सारिया चीज़ां खुल गया। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन सारिया चीज़ों को आपने ज़ाय कर दिता और हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने दुआ हत्था दे उत्ते कुल आऊज़ु बिरब्बिल फलक पढ़ी और
اور وقتاں دے اوتے کھلا اس ویلا پنات پڑھی ور سر کو لے تے پیراں تک جتھاں جتھاں سونے نبی دات ویندا اپنے اپنے پورے جسم دے اوتے دم کر دیتا. اے دم کرنا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا کہ آپ کو شفا آ گئی. حتیٰ کہ روایت اندر آندے کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ایویں محسوس کیتا جویں کہ کوئی ہلکا پن ہووے تے آپ نے فرمایا میرے سارے بوجھ ہٹ گئے میرے سارے وزن ہٹ گئے. حق صحابی نے عرض کیتا کہ سونا نبی سا کو حکم نے اساں اس لبید کو اندے سر قلم کرنے ہے اس کو تباہ کرنے ہے. اے ہن او عقیدہ ہی جڑا عقیدہ اساں تساں بدی کھڑے ہیں. واقعہ اللہ پاک نے ساکو دکھاونا آئی صورتاں دی فضیلت بیان کران دے واسطے کہ اگر ایو سما بھی کوئی لمحہ آ ونجے نا کہ کئی شرارت ہوتے کئی اسیب دے ہوتے تساں پریشان ہو جو پریشان نہ ہوا ہے. اللہ پاک نے تو کو ایسا خزانہ دیتا ہوا ہے ایڈو صورتاں دی شکل دے اندر انہاں کو پڑھو سویرے شام ہر شرک نو ہر شرارت کو محفوظ ہو بسو. اے اللہ پاک نے این دا راز دساونا ہے اصل مقصد اے ہے اے پورے واقعے دا. ورنہ سونے نبی صلی اللہ علیہ وسلم تے کون جادو کر سکتا ہے اے کتوں ہو سکتا ہے لیکن ایک سبق نے بنائی اساں دے تساں مسلماناں کو ہی واسطے اللہ پاک نے تھوڑا جا واقعہ کروایا اور کراون دو بعد امت مسلمہ کو اللہ پاک نے درس دیتا. ایندا اگو پیغام خود نبی صلی اللہ علیہ وسلم نے خود رسا دیتا. آپ صلی اللہ علیہ وسلم نے کو صحابہ نے عرض کی تھی کہ سونا نبی ایسا کوئی اجازت دے ایسا تلوارہ کٹ کے دیا کہ آج بھائی دیس لبید کو ملیا بیٹھ کر دینے ایسے دیاں جنہاں جادو کنانا لیا کیونکہ اللہ پاک نے خود وہی نازل کر دے لبید دناوی دسا دیتا لبید دیاں دناوی دسا دیتا کہ ایسا بھائی دیس کو قتل کرے نہیں ہے اس کو اس دنیا بھی تو ختم کرے نہیں ہے کہ کونوں دے سارے نبی دوتے ایسی حرکت کرنا نا ساری عزت کے خلاف ہے. آپ نے فرمایا نا میرے صحابہ اس نے جرا کچھ کرنا ساڑا اے عقیدہ نہیں کہ اس دے کرن دے نال ساڑے ہوتے کوئی اثر ہو مجھنے. آپ نے فرمایا یاد رکھو میرے صحابہ بندے دے ہوتے اثر ہوئے چاہے خوشی ہوئے چاہے غمی ہوئے چاہے ہر حالت کے اندر چاہے کوئی ذر ہوئے چاہے تکلیف ہوئے چاہے دکھ ہوئے چاہے کوئی نفع ہوئے چاہے کوئی راحت کی گھڑی ہوئے چاہے کوئی مشقت کی گھڑی ہوئے اس بندے دے ہوتے اسے ویلے آندے جڑے ویلے اللہ پاک اجازت دے دے. اے میرے رب کریم دا اگر اجازت نہ ہوندی اس دا جادو کیویں اثر کر سکدا ہا او اللہ پاک جڑا سارے اثرات مرتب کرنا لائے. اسے واسطے آپ نے عقیدہ سمجھایا. آپ نے فرمایا ما لا یضرہ و ما لا ینفع. کوئی بندہ آپ میں کوئی نفع نہیں دے سکتا کوئی بندہ آپ میں کوئی نقصان نہیں دے سکتا. اے نفع نقصان دا مالک کون ہے او اللہ پاک ہے. ساری کائنات تے نگہبان بھی ہے حفاظت کرنا بھی ہے سنبھالنا بھی ہے. اسے واسطے آپ نے فرمایا اس کو معاف کرو اس دا عمل اس دے نال ساری اجرت سادے نال. اے میرے صحابہ تساں ای چیز دے اوتے خوش نہیں ہوندے کہ اللہ پاک نے دو معوذتین دو خزانے تو کو عطا کر دیتے. اگر یہ واقعہ نہ ہوندا انہاں صورتاں دا خزانہ کیویں معلوم تھی ویا. سارے صحابہ خاموش ہو گئے. واقعی بھی گال تے ایویں ہے کہ اگر اسا کیونکہ یہ صورتاں پہلے نازل ہو چکے ہیں مکہ مکرمہ دے اندر یہ صورتاں نازل ہو چکے ہیں اور یہ واقعہ ہوندا پہ مدینہ منورہ دے اندر 8 ہجری دے اندر واقعہ بعد اندر ہوتا پہ. پہلے بھی صحابہ انہاں صورتوں کو پڑھ دے پہ ہیں لیکن کہندہ دھیان نہ گیا یہ واقعہ تھیتا گیا سارے دا دھیان ٹک گیا. ہن جیڑا کوئی مشکل کام ہوئے دو صورتاں دے تلاوت کریں اللہ کو دعا کریں کام پورا ہو جائے. اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایسا مسلمانہ کوئی سبق بھی دیتے. آپ صلی اللہ علیہ وسلم نے درس دیتے یہ چیز دا کہ اگر کہہ ملے کوئی مشقت ہو مجھے کوئی تکلیف ہو مجھے کوئی دکھ ہو مجھے کوئی بیماری لگ مجھے پریشان نہ ہو اللہ پاک نے دو صورتاں دیتے ہیں بشرطے کہ اپنے اعمال دوتے سدھے تھی وہ جو اپنے آپ کو پاک صاف کر گنو. اساڑا مسئلہ یہ ہے کہ اسا آپ خود پاک صاف نہیں سے آپ خود صحیح نہیں سے اس تو بعد دو زور دینے ہیں یہ چیز دوتے کہ اللہ ساری سنتا نہیں. کریم مالک ہے سنا نہ لائے ہر ویلے سن دے. اللہ پاک نے اس بہترین طریقہ دیتا ہے لیکن اس طریقے کو طریقے دے مطابق بندہ چلاوے دول اللہ پاک دی مدد ہر ویلے انسان دے نال ہے. سونے نبی صلی اللہ علیہ وسلم دا اس تو بعد پوری زندگی معمول رہ گیا. آپ کیا کریں نا ہر ویلے جڑ ویلے سمن لگے نا حضرت بی بی عائشہ روایت کریں کہ سمن ویلے سونے نبی صلی اللہ علیہ وسلم پہلے قل هو اللہ پڑھے نا
3 दफ़ा, वल कुल औज़ु बिरब्बिल फलक पढ़े ना 3 दफ़ा, वल कुल औज़ु बिरब्बिन नास पढ़े ना 3 दफ़ा, वल दुआता दे उत्ते आप फूक मारे ना और अपने सिर को घेंदे पहले चेहरे दे उत्ते मारे ना, सिर को घेंदे जितना तक आप दे हाथ वेने उतना तक अपने पूरे जिस्म दे उत्ते हाथ फेरे ना, वल कलमा पढ़ दे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम आराम फरमावे ना समझना। ए तरीका सब मुसलमानों को दसाया। बल्कि एक रिवायत के अंदर हज़रत उक़बा बिन आमिर रज़ी अल्लाह तआला रिवायत करो फरमाने कि मेरे को सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हाथ को पकड़ा तो बाद आप फरमाया कि ते कोई एक नसीहत करना, अगर इस उत्ते अमल करें सारी जिंदगी को कोई बीमारी ना लगे, सारी जिंदगी ते को कोई दुख ना लगे, कोई तकलीफ ना थीवे, हर किस्म के शरारत को महफूज हो मने और हर किस्म के असाइब को। बल्कि रिवायत अंदर ये अल्फाज भी आने कि आपने फरमाया हर किस्म की, चाहे वो जिन्ना दी असर है, चाहे वो कोई इंसान का असर है, चाहे शर शरारत इस मखलूक दी है चाहे उस मखलूक दी है, हर किस्म की शरारत को महफूज थी मने। हजरत उक़बा आखते कि मेरे दिल कंबन लग गया, मैं जल्दी करन लग गया, मैं कि सुना नबी जल्दी दसाओ, मेरे को दसाओ ना एक केड़ी चीज है जेड़े कि इतना बड़ा खजाना है और इतना बड़ा मेरे को फायदा दे सकती है। आपने फरमाया 2 सूरतां याद कर गन, इन्हां दे नाल एक सूरत इखलास में मिला गन, यानी सूरत इखलास कुल हुवल्लाहु अहद, कुल औज़ु बिरब्बिल फलक, कुल औज़ु बिरब्बिन नास, ए 3 सूरतां दा मामूल बना गन। सवेरे उठन वेले सब तो पहले 3 दफा ही को पढ़े, बल बिस्तर छोड़े, और रात को समण वेले जड़ वेले बिस्तर दे उत्ते बावे सब तो पहले ए पढ़े बल समय, सवेरे भी शाम को भी ए अमल तू करना शुरू कर दे, रात दी 24 घंटे के अंदर कोई किस्म की तकलीफ ते को ना पहुंची। कैसा असर अंदाज है। प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मामला दसाया, एक वजीफा दसाया, ओ वज़ाइफ जेड़े सुन्नत के मुताबिक सा को मिलते हैं उन्हां को छोड़ दिता, ओ वजीफे जेड़े के मन करते उन्हां दे पिछू पै गए, ओ तरीके जेड़े प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसाए उन्हां को असा नजरअंदाज कर दिता, उन्हां दे उत्ते अक्की बंद कर दित्तियां, ओ तरीके जेड़े के गैरा को मिलते हैं उन्हां सारे तरीका को पकड़ गिदा। और एक रिवायत बल्कि बहुत सारी रिवायत हजरत उक़बा बिन आमिर रज़ी अल्लाह तआला अन्हु साबितीन हिना दुआ सूरतां दी फजीलत बारे। एक साहबी भी आखते कि असा इवें किता एक दफा गज़वे के मौके के उत्ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गज़वा लिता, यानी लड़ाई जड़ी थी, लड़ाई तो बाद आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के नाल मदीना मुनव्वरा के अंदर वापस आंदे पे से क्या किया कि रस्ते के अंदर बहुत बड़ा तूफान आ गया, हत्ता के अल्फाज आते ने ऐसा शदीद काला तूफान जिमें रात नहीं होवे दी, हाई ड्यू थी रात गया, ऐसा तूफान आ गया। हुण इस तूफान के अंदर अज के दौर के अंदर ही उसमें अगर अंधारी आ वजे, कोई तूफान आ वजे, बंदा परेशान होवे दे, लेकिन वो सादा मिजाज लोगों का उस वेले तूफान ही बड़े कम आने हैं। उस वेले जिहड़े तूफान आया सारे लोग सहम गए, घबरावन लग गए, पता नहीं क्या हो सी। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारे को सदन तो बाद आपने खड़े हो दे या 2 सूरतां पढ़ियां आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, कुल औज़ु बिरब्बिल फलक, कुल औज़ु बिरब्बिन नास 3 दफा पढ़न तो बाद आपने दुआ की, तूफान टल गया, सब कुछ खत्म, उवें सेज निकल आया जिवें के पहले आई, हत्ता कि रोशनी चमकन लग गई। आपने फरमाया ये सारा अमल करन तो बाद हुण सारे सहाबा को पता चल गया, हत्ता कि 2 सूरतां भी आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बड़े जोर के नाल पढ़ियां। सारे को जमा करन तो बाद आप फरमाने के लोगों याद रखे कह वेले भी कोई मुसीबत जड़ वेले आवे तुहाडे उत्ते ए 2 सूरतां दा अमल बना के इन्हां को पढ़ते रहे, हर मुसीबत को अल्लाह तआला महफूज फरमा देसी। बल्कि उलमा फरमाने इस वजीफे के उत्ते बड़े बड़े उलमा ने औलिया ने अमल किया, चाहे कोई जलजले की सूरत हो, कोई तूफान की सूरत हो, कोई सालाबारी की सूरत हो, चाहे कोई अंधारी की, चाहे कोई बारिश की सूरत हो, जेड़ी मर्जी वबा आवे, चाहे आसमानी चाहे जमीनी, जेड़ी भी वबा आइए, उलमा ने औलिया ने नेक लोगों ने जदा भी ये वजीफा पढ़े, क्योंकि प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का दसाया वजीफा है, जदा भी जैने पढ़े इस वजीफे के पढ़न के नाल हर किस्म के असाइब को मसाइब को महफूज हो गए। हत्ता के कुछ रिवायत इवें आने कि हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आप सल्लल्लाहु अलैहि वसल्लम छोटे छोटे जरा रिवायत के अंदर है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबी दे विचों जरा नमाज पढ़ा दे वापस बने ना, मस्जिद के दरवाजे के उत्ते छोटे छोटे बालों को सादे तौर छोटे छोटे बालों को औरतां गिनते आन के सोना इसको सलवाद रखो जा, इसके उत्ते दम करो जा। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मुख्तलिफ आयतां पढ़दे हैं, मुख्तलिफ वजीफे या मुख्तलिफ आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआवां पढ़दे उन्हां उत्ते शुक्रे ने उन्हां को दम करे ने। ए दम हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा साबित है कुरानी आयतां दे नाल, इवें नहीं कि इवें मंत्र शंतर पढ़ दे दम किता, बल्कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुरानी आयत पढ़ दी, इस तरीके नाल आपने दम किता। तवीज़ आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूरी जिंदगी कह को नहीं लिख दे दिता,
نہ کوئی کاغذ کے ٹکڑے دے ہوتے، نہ کوئی پاتر دے ہوتے، نہ کوئی ہڈی دے ہوتے، کئی چیز ہوتے آپ صلی اللہ علیہ وسلم نے ایک ہاں آپ نے دعاواں کیتی ہیں اور آپ صلی اللہ علیہ وسلم نے اے آیتاں پڑھ دے آپ صلی اللہ علیہ وسلم دم کیتے ہیں. ہاں جڑے ویلے اے دو صورتاں نازل تھیاں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، اے دو صورتاں جڑے ویلے نازل تھیاں آپ صلی اللہ علیہ وسلم کو انہاں دے فضائل بھی دسائے گئے. بل کیا کریں حضور صلی اللہ علیہ وسلم اس واقعے دو بعد جڑا آپ نال ہو گئے انہیں بیان کیتا. آپ صلی اللہ علیہ وسلم ہمیشہ سارے بالاں کو ہی نہ دو صورتاں دے نال دم کرنا، اے آپ صلی اللہ علیہ وسلم نے عمل بنا کے دا. حضرت بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ او فرمینن کہ جنا حضور صلی اللہ علیہ وسلم میرے گھر آوے نا پہلا کام حضور صلی اللہ علیہ وسلم دا اے ہوندا ہی کہ آپ اپنے نواسیاں کو حضرت حسن کو حضرت حسین کو آپ پکڑے نہ پکڑ دے، ایک کو سجے منڈے کو ایک کبے منڈے کو چاوے نہ کہ کو بوسا پیڈم نہ، اتنا پیار کرے نہ حتیٰ کہ بی بی آکھدن کہ میں کئی دفعہ تا اے بھی آکھ دینا کہ سونا نبی پیو میرا ہے پیار میرے پترا کو رہنے میں کوئی بھول گئے. اس طریقے نال آپ صلی اللہ علیہ وسلم کو بیٹی انداز نال بھی آخ دینے ہیں. ہاں جڑا گال آخر دا مقصد ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم اپنے نواساں کو چاہے نہ چاہ دے نال بلاوے نہ. کئی دفعہ بی بی فاطمہ آخ دینے کہ میں ڈٹا کہ آپ کچھ پڑھ دے انہاں دے اوتے دم کرے نہیں ہن. ہاں ایک دفعہ بی بی نے پوچھ کیتا کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم اے دے سو پڑھدے کیا ہی وے؟ آپ نے فرمایا مختلف وظیفے میں پڑھدا ہوں، مختلف دعاواں پڑھدا ہوں. جداں دی اللہ پاک نے صورتاں دتی نا قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، ہن میں اپنے نواسیاں دے اوتے یہ دو صورتاں پڑھنا، ہر قسم دے دم کنو نظر بد کنو ہر قسم دے شر شرارت کنو اللہ میری این اولاد کو محفوظ فرماوے. اے سبق دیتا اسا مسلمانہ کو سونے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ اے سیدھا جہاں دروازہ ہی وے اگر نظر بد ہوئے یا کوئی بیا کام ہوئے کوئی شرارت ہوئے کوئی اصحابتوں کو معلوم تھی وے کوئی جنہ دی شرارت ہوئے تا اوندا سیدھا جہاں سوکھا جائے قل اعوذ برب الناس قل اعوذ برب الفلق ترتیب نال ترے دفعہ پڑھو. پڑھن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دم کرو اللہ شفا عطا فرما دے سی. ایک واقعہ تے اندر اندر آندا پے ایک دفعہ ہی میں تھیا کہ آپ صلی اللہ علیہ وسلم کے غالباً کہ غزوے تو واپس آنے پہ ہون. آپ صلی اللہ علیہ وسلم جناب واپس ولن لگے جنگل دے اندر آپ صلی اللہ علیہ وسلم کو رات ہو گئی. رات ہوئی کرنا کیا ہویا ایک صحابی کو کہیں وٹھو میں نے ڈنگ مار گیا. حضور صلی اللہ علیہ وسلم دا صحابی پریشان ہو گیا، خیمے دے اندر حل بل مچ گئی کہ آخر معاملہ کیا ہو گئے کہ حضور صلی اللہ علیہ وسلم آرام فرمیدے پہن. پہلے آپ دے صحابہ دا معمول ہوندا ہے کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے آرام دے اندر خلل نہ پینے ہن، چاہے جو مرضی ہوئے ہو ونیا جب تک کوئی مجبوری شدید نہ ہویا آپ صلی اللہ علیہ وسلم کو نہ جگایا ونجدا. مختلف لوگاں نے کیونکہ وہ سادے دوران جڑی بوٹیاں کچھ پاتر شاتر پٹے علاج کرنے دی کوشش کی لیکن افاقہ نہ ہوئے حتیٰ کہ وہ جڑا زہر ہے کیونکہ جنگلاں تے جڑے وٹھویں تے نہ گونن بڑے زہریلے ہونے حتیٰ کہ زہر دے جڑے اثرات ہیں اس صحابی دے چہرے دے اوتے نمایاں ہون لگ گئے. معلوم ہی میں تھیا محسوس ہی میں تھیا جی میں کہ بس فانی آخری لمحات ہو گئے فنا دا وقت آ گئے. اور جب شور و گل زیادہ تھیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم جاگے آپ صلی اللہ علیہ وسلم قریب گئے. اور ایک بڑا پیاری روایت ہے اس کے اندر پیارا درس دیتا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے. آپ نے پوچھنا کہتا کہ کیا ہو گیا ہے؟ صحابہ آئے اور آدھی سنے نبی صلی اللہ علیہ وسلم کو پورا واقعہ سنایا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کوئی زہریلا وٹھوا آئی کوئی زہریلا بچھو آئی جائے ڈنگ مارے اور عالم اے ہو چکے کہ بول چال باندھے ہون. وہ صحابی سارے ساتھی جڑنا ہون لگتا ہی میں کہ آخری لمحات اندر ہے. آپ نے فرمایا میں کو گھن جلو. سونے نبی صلی اللہ علیہ وسلم بڑے پیارے انداز دنال رحمت للعالمین حتیٰ دنال چھوڑے چھوڑے قدم چیندے ہوئے آپ اس خیمے تک پہنچے. جلا خیمے تک پہنچے آپ نے وہاں تے ڈٹھا لوگ کپڑا پا دے اس صحابی دے چہرے دے اوتے اے انتظار بیٹھے کرے لین اجل دی. آپ صلی اللہ علیہ وسلم نے پیر انداز دنال اس تے چہرے دو کپڑا جو چاہتا آیا اور چھوٹے چھوٹے ہوٹاں دے نال مسکران دا پہ ہوٹ ہلیندا پہ یعنی جان تے اثرات نمایاں نظر آندے پہن. آپ نے فرمایا کتھا کنے ڈنگ جتھا کنے ڈنگ لگا آپ نے وہ جگہ ڈٹی. آپ نے فرمایا ایویں کرو پانی گھناؤ. پانی دا مشکیزہ گھنایا آپ نے کہ برتن دے اندر پانی پاتا. آپ نے فرمایا نمک گھناؤ. اس دور دے اندر نمک جتھو لبا آپ نے وہ لون بھی منگوایا اس برتن دے اندر سٹا حل کیتا. حل کرن تو بعد سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اے دو سورتاں تلاوت کیتیاں قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس.
ترے دفعہ آپ صلی اللہ علیہ وسلم نے یہ دم کیتا اس پانی دے اتے، بل کپڑا آپ نے اس پانی دے اندر ڈبویا، ڈبوان تو بعد اس زخم دے اتے لایا، زخم اپنے ہتھاں دے نال مسلے دے بیٹھے، حتیٰ کہ صحابی عرض کریں اساں ڈٹھا او نیلے چھاوڑ اس جسم دے اتے نمایاں ہو چکے ہیں، آپ تے رحمت علیہ ہاتھ اثر آئی، اور کچھ صورتاں دا اثر آئی، کچھ نمک دا اثر آئی، آپ نے سارے اثرات جو لکھائے، حتیٰ کہ کچھ ہی لمحات گزرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے حتیٰ دی برکت نال او صحابی اٹھ بیٹھا اور ایویں افاقہ ہو گیا، بلکہ روایت اندر یہاں دے کہ ساری زندگی او صحابی عرض کرتا ہے کہ او جتھا کرے زخم لگے اس زخم دے اندر ذرا برابر کوئی پیڑی محسوس نہ تھی۔ اے اثرات ہیں اور اے نمایاں او کمالات ہیں جنہیں اللہ پاک تے کلام دے ہیں ان آیتاں دے اندر ہیں۔ یہ واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا، بہرحال روایت مختصر، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، ان دے نال اگر سورت اخلاص ملا دیتی ونجے، یعنی قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، اے عمل ایک ایسا عمل ہے کوئی بندہ کئی مصیبت دے وقت، کئی تکلیف دے وقت، کئی اثر دے وقت اگر صدق نیت نال، ساڈا مسئلہ ہے کہ اساں اعتقاد نہیں رکھیں دے، پردے بھی بیٹھے انہیں یقین کوئی نہیں ہوندا، پردے بھی بیٹھے یہ بھی پتہ ہے کہ اے اللہ پاک دا کلام اثر ہے، لیکن وال بھی اعتماد کوئی نہیں، یقین کوئی نہیں، یقین رکھیں دے پڑھے، پڑھن تو بعد اللہ کو دعا کرے، امید ہے کرے کہ اللہ تبارک و تعالی شفا عطا فرمائے۔ دعا ہے اللہ ہر مسلمان کو شفا کاملہ عاجلہ عطا فرماوے، آمین، واخر دعوانا الحمدللہ رب العالمین۔